حضور میرے بیٹے تشریف لے آؤ میرے آقا و مولا اپنے غلامہ کی دعوت کدی رد نہیں سن حضور دل جوڑ دے سن فرمایا چلو اگے اگے کملی والے سجے پاسے عثمان غنی تے کھبے پاسے مولا قدی تے وچ حضور تے پیچھے حضور دے صاحب اور روایت وچ آندے جدوں ٹرے نا مسجد نبوی چ تے مولا علی نے ویکھیا حضرت علی تے نوٹ کر حضور بڑے مسرور نے عثمان نو خدا نے بڑا دل عطا کیتا ہے اے بڑا خنی بھی ہے تے بڑا سخی بھی ہے تے قضا نواز بھی ہے غریب پرور بھی ہے اے غلاماں نو آزاد کرن والا تے مسجد دیاں زمیناں خریدن والا تے اکھے خوب خریدن والا اینوں اللہ تعالی نے بڑا دل عطا فرمایا تعریفاں کرتے جا رہے ہیں تے حضرت عثمان پہ سن رہے تے مولا علی پہ دیکھ دے نے نبی پاک نے جدوں مسجد وچ باہر قدم رکھیا نا حضرت عثمان کہتے ہیں ایک تے دوسرا قدم رکھے فرمایا تو تیسرا قدم پڑھ کے فرمایا تین نبی پاک قدم مبارک اٹھائی جا رہے ہیں تے عثمان غنی گنتی کر رہے ہیں گنتی حضور تے قدم گنتے پے تے حضرت علی پہ نوٹ کر دے حضور دے قدماں دی گنتی ہو رہی حضرت علی نے اس گل دا نوٹس لیا نبی پاک دے قدماں دی گنتی ہو رہی ہے جس لئے کھانا حضرت عثمان غنی نے پر تکلف دعوت پکائی پر تکلف دعوت نبی پاک کی خدمت کی تھی تے جدو کھانا کھا لیا تے میرے آقا مولا نے دعائے برکت فرمائی دعائے خیر فرمائی تے حضور جس لئے حضور جس لئے آن لگے تے حضور نے فرمایا عثمان تو میرے قدم پہ آگے نہ سکتا ایک انوکھی گھر سی نے میرے قدمہ کی گنتی کر رہا سا عثمان کے میرے یا رسول اللہ میں نیت سکھی سی کہ کملی والے میرے گھر تشریف لے آؤں تے جتنے قدم حضور اٹھا کے آؤں گے نا میں انہیں غلام خرید کے اللہ کے رستے وچ آزاد کر دوں میں غلام آزاد کر دوں حضور نے سن کے مسکرا پے پھر اللہ نے دل بھی دیتا مال دیتا ہے تے نام دل بھی دیتا حضرت علی پہ دیکھتے تے حضرت علی نے رشک کیتا رشک حسد نہیں حسد نہیں رشک جائز ہے اور چنگیا کما چ رشک کرنا بھی چاہیے حسد اچھی گل نہیں رشک کیتا تے پھر سوچ دے آئے ہوئے اللہ پاک نے عثمان تے کنیا مہربانیاں کیتیاں نے دیکھو مال بھی دیتا ہے نال دل بھی دیتا ہے تے دین بھی دیتا ہے کتنا نیک ہے رشک کردے کردے گھر آئے تے کچھ خاموش خاموش سیدہ فاطمہ بھی ایک فرمان لیا جانے بند علی ہے گل کوئی نہیں کرتے پھر چپ چپ کیوں ہو اور یہ گھریلو زندگی کا حسن ہے کہ خامد اگر چپ ہوئے تو وفا شاہ بیویاں پوچھ دیا تو اب خون اندر نہیں نہیں کوئی گل نہیں کوئی نہیں تو بیوی جڑی وفا شاہ وہ پوچھ دی پوچھ کے چھڑ دی چپ کیوں ہو فاطمہ نے اڑی کر کر نہیں دس حضرت علی فرمانے نہیں بس ہے نہیں نہیں گل ضرور ہے دسو سیدنا علی نے فرمایا پھر سن میں اسے چپ تا میں دیکھا جو عثمان نے ساری سرکار کی دعوت کی تھی اور جتنے قدم حضور اٹھا کے گئے ہیں عثمان نے انہیں غلام خرید کے آزاد کی تھی میں سوچن دیا کہ دنیا کا مال نہیں میرے کو بھی یار مال ہوتا کہ میں بھی حضور کی دعوت کرتا سنو حضرت میں تمہیں حضرت علی کا شعر سنا سیدنا علی کا دیوان علی پیچھے حضرت علی کا شعر سنو علی فرمانے میں ردینا قسمت الجبار فینا علی کہہ دے اسی ونڈن اسی جبار دی ونڈ تے راضی قسمت کہہ دے ونڈ تقسیم اللہ دی تقسیم تے اسی راضی ردینا قسمت الجبار فینا لنا علم ولی جو حال مالو اللہ نے جاہلوں مال دے چھڑے علی نو علم دے چھڑے اسی اللہ دی مانو تے خوش مال نو ڈاکو لٹ لیندے نے علم نو کوئی ڈاکو لٹ نہیں سکتا اسی اللہ دی مانو تے راضی سانو اللہ نے علم عطا کیتا اسی راضی ہاں فاطمہ میں پہ سوچنا مال دا کہ میں بھی پر تکلف دعوت پکاتا کہ میں بھی غلام آزاد کرتا سیدہ فاطمہ تے وفا چار بیوی فاطمہ کو
حضرت علی دی سوچ برداشت نہ ہوئی فاطمہ کہندی ہے تسی چپ کیوں ہو تسی چپ کیوں ہو تہاڈے گھر وچ نبی دی تھی جے موجود ہے تسی کیوں سوچدے ہو جاؤ تسی بھی حضور دا بتا کل حضور ساڈے گھر آؤ فاطمہ تے گھر ہے کچھ پکانا کی ہے فاطمہ کہندی ہے میں جانا تے میرا نیلی چھتڑی والا جانا جاؤ تسی نبی پاک نوں دعوت آپ اسی طرح جی عثمان نے آپ ہی دیا تے جتنے صحابہ ہون گے نماز وچ سارے نوں لے کے آنا ہے تے وچ عثمان نوں بھی لے کے آنا ہے جتنے یار ہون گے سارے نوں لے کے آنا ہے دوسرے دن نماز کے بعد سیدنا علی عرض کرتے ہیں یا رسول اللہ کل میرے بھرا عثمان نے تہاڈی ضیافت کیتی ہے اج میرا بھی دل کرتا ہے اج میرے گھر بھی تشریف لیا حضور نے مسکرا کے فرمایا علی تے وہ تے میرا اپنا گھر میری جی دا گھر ہے میں کیوں نہیں آنا حضور رحمت العالمین فرمایا چلو غلامو ادھر سے نکلے نا اور حضرت علی سوچتے ہیں عثمان تے قدمہ کی گنتی کر رہے سن چلو یہ میرا دخل نہیں نبی جانے تے نبی کی دھی جانا حضرت علی آ رہے ہیں نال سیدہ فاطمہ نے مصلی ڈایا تے خالی ہنڈی اگ تے رکھ کے تے مصلی ڈا کے تے نبی دی بیٹی سجدے وچ نور چشمے رحمت للعالمین نور چشمے رحمت للعالمین اس نبی دی بیٹی جڑا ہاتھ پا کے کھجوراں وچ برکت پان والا ہے وہ نبی جڑا تھک دے تے جابر دی ہنڈی وچ برکت پیدا ہو جاندی نور چشمے رحمت فاطمہ ہن سجدے وچ ڈگیاں پیاں گاندیاں نے مولا میں تیرے رسول دی بیٹیاں تیرے حبیب دی بیٹیاں علی دا دل سوگوار میں برداشت نہیں کیتا مولا پرونیاں نوں میں بلا دے لیا ہانڈی خالی یا ربا تو جانے تے میرے پرونے جاندن حضور آئے کارے ویڑے وچ صفا بچ گئیاں حضور نے فرمایا فاطمہ فاطمہ تے جڑی سیاست جڑا پکوان کتھے تیاں دی ابا جی او جے مرچی کھانا تسی جانو تے تہاڈے مہمان جان حضور تے سن دتی نا حضور تے سن دتی ابا جی تسی جانو تے پرونے جانن حضور رحمت للعالمین تشریف لیا کے میرے آقا مولا نے ہنڈیا وچ لوابے دہن پایا لوابے دہن پایا میرے آقا مولا نے برتنا وچ جناب تے پھر ساگن نبی پاک پا پا کے اتے روٹیاں حضور برتائی جا رہے نے تے فرما دے رہے علی لے نہیں جا اے نہیں جا حضور ساگن پا پا کے تے ترکاری پا پا کے تے روٹیاں حضور دئی جا رہے نے ویڑے وچ مہمان رج کے پے کھاندے نے انج لگدا ہے جویں کملی والے نے ہانڈی دا تعلق کوثر نال جوڑیا ہویا ہے مہمان سنو مہمان کہنے نے یار رسول اللہ کل عثمان دی دعوت بھی شاندار سی پر آقا جڑی اج لذت آئی ساری حیاتی ہوئی لذت حضور حضور دا جواب دہن سی نا خیر جب کھانا ختم ہویا نا تے حضور دعاواں دے کے جب جان لگے تے نبی پاک دی اکھاں وچ مسرت دے آنسو نکل آئے حضور نے فرمایا فاطمہ تین مبارک ہوگی تیری دعوت تے بہت گئی ہوں اگلا سنیا سن ہوں جبریل میری خدمت میں آیا ہے جبریل دا کہندا یا رسول اللہ کل عثمان نے نبی کریم دے قدم گن کے غلاماں نوں آزاد کیتا ہے اللہ پیا فرماتا ہے اج جتنے قدم اٹھا کے کملی والا فاطمہ دے گھر وچ آیا ہے نبی کریم دے ایک ایک قدم دے عوض 70 ہزار جہنمیاں نوں اللہ آزاد کر دے گا نور چشمے